او سونے محمد تے امتی نبی دے منن والو اک کارنامہ کر کے او ساری دنیا نو وکھا دئیے ہر گھر وچوں اک بچہ جامیاں تے اک حفظ قران وچ داخل کرا دئیے گھر گھر وچوں اک مربی تے اک حفظ قران بنا کے حد جماعت دے بنا دئیے او دے کے قربانی بچیاں دی جماعت یوں تو یاد حضرت ابراہیم دی یاد کر کے وکھا لئیے او دور دراز مربیاں دے ڈیرے لوا دئیے ڈیرے لوا کے مربیاں دے گھر گھر وچ مسیح مہدی دا پیغام پہنچا دئیے پیغام پہنچا کے دنیا دے ہر نکرے او پیشن گوئی محمد دی پوری کر کے وکھا دئیے او جنہاں نو دین دا کوئی پتہ نہیں انہاں نو قرآن پڑھا دئیے قرآن پاک دا ترجمہ کر کے انہاں دی زبان وچ ایک ایک لفظ انہاں نو سمجھا دئیے او سونے محمد تے امتی نبی دے منن والو او مٹی وچوں سونا بنا کے ساری دنیا نو وکھا دئیے ماشاءاللہ ماشاءاللہ ساری دنیا وچوں مسیح مہدی دے پروانے اپنے سونے دا مکھڑا ویکھن انگ لین آئے ویکھ ویکھ کے اپنے سونے نو پروانے او دلی سکون پائے مسیح مہدی دے پروانے باغو باغ ہو جاندے جدوں انہاں نو اپنا سونا سامنے نظر آئے ساری دنیا وچوں مسیح مہدی دے پروانے اپنے سونے دا مکھڑا ویکھن وچ لین آئے رنگ برنگیاں پشاکاں پائیاں تے گھر وچ بیج پائے او چٹی پشاک میرے سونے دی تڑ تڑ کر دی اُتے سونا شیروانی پائے پگ پلے تے پتی سونی لگدی تے کلے دیاں تارا مارن لشکارے او کلے اُٹے چملا میرے پیاریاں کامیاں مسرور نال جاتے چہواد ہلارے رنگ میرے سونے دا نال گلابی اکھاں وچ نور للکا مارے نورانی چہرا میرے سونے دیاں مسرور ساری دنیا اپنے سونے دا مکھڑا ویکھن لے آئے او ایک دوجے دے نال گلے لگ لگ ملدے او جویں ایک ماں پیو دے جائے اے برکتاں نے خلافت دیاں جے کر کے ساڈے وچ کوئی فرق نہ آئے خلافت رہے قائم سدا قیامت تائی جے دے سائے چلے اسی اے زارے وقت کھلی گوڑیاں مسرور دے ہاتھ اٹھے اگاں بیت کسی ہوئے اسی جڑ گئے او نہ تارے تے تن دن دن قربان کر دئیے او جے ساڈا سونا مسرور سب اک واج مارے ساری دنیا وچوں مسیح مہدی دے پروانے اپنے سونے دا مکھڑا ویکھن چنگ لے آئے ساڈے مرشد سونیاں تے سچیاں گلاں دے خطبات دیندے پروانے سنتے تے نعرے مارن ڈاڈے نعرے گل محمد فرد سچی کردا اے سجنوں جھوٹ ذرا نہ مارے مسیح مہدی دے پروانے او دن رات دعاواں کر دے اے مولا سانوں وکھا دے اپنی قدرت دے نظارے وقت کدی فامیاں مسرور دے ہاتھ تے بیج کرنا ملکاں دے راج دا سارے بہت شکر ماشاءاللہ ماشاءاللہ